حسین تیرے حوصلے تو صدقے جاواں، تیرے دماغی توازن تو صدقے جاواں۔ 6 مہینے دا عسکر بھی تڑپدا ویکھیا، 18 سال دا اکبر بھی تڑپدا ویکھیا، قاسم دی جوانی بھی لٹ دی ویکھی، پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاواں، میرا حسین ڈولیا نہیں۔ بس آسمان ول ویکھ کے کہندے نے قاسم و عباس دے کے بھی نہ سید ہاریا، تے اکھیا تیرا دتا تینوں دتا تیرے اتو ہی واریا، اکھیا تیرا دتا تینوں دتا تیرے اتو واریا۔ قرآن رب نے فرما ان اللہ یأمرکم ان تؤدوا الامانۃ الی اہلھا، اللہ فرماتا میں تنوں حکم دینا جدی امانت ہوئے انہوں دے دیا کرو، خیانت نہ کرو۔ فرمایا ان تؤدوا الامانۃ الی اہلھا، جڑا امانت دا اہل ہوئے، جڑا دا مالک ہوئے، اللہ فرما دو امانت انہوں دے دیا کرو۔ حسین نے کربلا دے میدان